محمد مجتبی صلی اللہ علیہ وآلہ وسلم الف مرہ بعدد کل ذرہ مرۃ بعد مرۃ الی یوم الدین۔ میرے لائق احترام خواتین و حضرات، معزز محترم بھائیوں، بزرگوں اور میری قابل احترام ماؤں، باجیوں، بہنوں، آج 20 رمضان المبارک ہے، 1443 ہجری اور 22 اپریل 2022 سن عیسوی دا جمعۃ المبارک ہے۔ اللہ دے کولو دعا ہے کہ اللہ رب العزت سنو اپنی بارگاہ دی حاضری دی توفیق بخشی تو اللہ قبول و منظور فرمائے۔ ساڈی اللہ ملک العلام اصلاح فرما دے وے، ساڑیاں خامیاں دور فرما دے وے، اچھائیاں بلائیاں خوبیاں اللہ ساڑے اندر پیدا فرما دے وے اور جنت دے لائق کر دے وے۔ خراب پرزہ کسی مشینری دا حصہ نہیں بنتا، بلکہ بنے ہوئے نو کٹ دیتا جاندہ ہے، اور خراب انسان جنت دے لائق نہیں بن سکتا، بلکہ ساڑے بابا جی آدم علیہ السلام دے کولوں ایک چھوٹی جی خطا ہوئی سی تے اللہ نے انہوں نے اندروں باہر کر دیتا سی۔ اللہ انہوں دے اتے بھی درود و سلام نازل فرمائے۔ تو یہ فکر مندی دی بات ہے، قرآن مجید نے کیا ہے، اے اولاد آدم لا یفتننکم الشیطان، شیطان دے بہکاوے دے اندر نہ آنا، کما اخرج ابویکم من الجنہ، تسی جان دے جے اس شیطان نے تواڈے باپ آدم علیہ السلام نو جنت دے وچوں نکلوا دیتا سی۔ جیڑا بے ایمان اتنا بڑا دشمن ہے کہ انہیں بابا جی آدم اور ساڑی اماں حوا علیہ السلام نو جنت دے اندر رہندیاں سہندیاں نکلوا دیتا، وہ کدوں خبیث برداشت کردہ ہے کہ اسی باروں خوشی خوشی اندر جا سکیے۔ اعمال بھی ایسے کریے جنہیں اللہ دے پسندیدہ ہون اور اللہ سانو اپنی بارگاہ دے اندر قبول فرما لے۔ اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر جو رمضان المبارک دا برکتہ رحمتہ والا تیسرا جمعۃ المبارک ہے، میں آپ حضرات دے سامنے 5 گلاں کرنیاں نے، اور یہ 5 باتاں ضمانت نے جیڑا بندہ ان 5 باتاں تے عمل پیرا ہوئے گا، اللہ دی توفیق دے نالو جنتی پکا ہو جائے گا۔ باتاں میریاں نہیں، باتاں کسی فلاسفر دیاں نہیں، کسی سکالر دیاں نہیں، یہ گلاں اللہ دیاں نے یا او دے سونے رسول دیاں نے۔ سبحان اللہ، جنت دی ضمانت کوئی نہیں دے سکتا سوائے اللہ دے یا او دے محبوب پیغمبر دے، کیونکہ وہ محبت وحی نے، انہوں نے وحی دے مطابق بولنا ہے، اللہ نے بلانا ہے تے سونے نے بول کے فرمانا ہے۔ اس واسطے قرآن مجید دے اندر اللہ نے فرمایا وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ، میرے محبوب اپنی مرضی نہ نہیں بول دے، دین دے معاملے دے اندر ان ہوا الا وحی یوحیٰ، اللہ وحی کردہ ہے تے سونے پیغمبر پھر دس دے نے تے پھر بول دے نہیں۔ میرے لائق احترام بھائیو، 2 گلاں انہاں دے وچوں حقوق اللہ دیاں نے، کل کنیاں سن 5 باتاں، کل کنیاں 5 گلاں، انہاں دے وچوں 2 اللہ دے حق نے تے 3 بندیاں دے حق نے۔
اور انشاءاللہ یہ گارنٹی دیتی جا سکتی ہے انشاءاللہ کہہ کے، کیونکہ اللہ دے بغیر نہیں گارنٹی دے سکتے کہ اللہ یہ تیریاں گلاں تیریاں باتاں تیرے دیتے ہوئے سبق تیرے محبوب دے پڑھائے ہوئے سبق اللہ جس ویلے اسی عمل کریے تو سانو یہ دے بدلے جنت عطا فرمائی، بلکہ جنت الفردوس نصیب فرما۔ اولیے کچھ آمین کہہ دے، تھوڑی آمین نال ساڈا بھی کام شاید بن جاوے گا۔ جزاکم اللہ خیرہ۔ بھائیو میں بغیر تمہید دے ان 5 گلاں دی طرف آپ دی توجہ مبذول کران والا وا۔ پہلی بات اللہ دی توحید تے ایمان لے آنا، پہلی بات لا الہ الا اللہ محمد الرسول اللہ تے یقین لے آنا، یعنی اللہ دے سوا تہاڈا رب کوئی نہیں، سب جھوٹ، کوئی آکھے ایرا وغیرہ کوئی بڑکا لائے کوئی دلیلہ دے وے سمجھ لیجئے جھوٹ بول رہے نے، اللہ دے سوا کوئی عبادت دے لائق نہیں ہے۔ جزاکم اللہ، یہ ذہن چ رکھ لو، یہ گل بھی قرآن مجید نے دسی ہے۔ اللہ ارشاد فرماندے نے وقال المسیح یا بنی اسرائیل اعبدوا اللہ ربی وربکم۔ اللہ تعالیٰ دے پیغمبر عیسیٰ علیہ السلام جس ویلے دنیا انہوں نے کہنے لگی نا کہ اے اللہ دا بیٹا ہے، اے اللہ دا حصہ ہے، اے 3 رل کے اللہ دے نظام چلا رہے ہیں، 3 اللہ نے سمجھو، تثلیث دا عقیدہ انہوں نے کیا جاتا ہے۔ تے کافرہ نے عیسائیاں نے جدو مبالغہ کیتا تو عیسیٰ علیہ السلام نے باز کیتا وقال المسیح یا بنی اسرائیل اعبدوا اللہ ربی وربکم، اے بنی اسرائیل اللہ دی عبادت کرو جڑا میرا بھی رب ہے تہاڈا بھی رب ہے۔ انہو من یشرک باللہ فقد حرم اللہ علیہ الجنہ، جیڑا بندہ اللہ دی ذات دے نال کسے نو بھی شریک ٹھہرائے گا، یاد رکھ لینا اللہ تعالیٰ نے او دے واسطے جنت نو حرام کر دیتا۔ اللہ معافی، اللہ معافی، او دے واسطے جنت حرام ہو گئی۔ حرام دا معنی سوچے بھی نہ جنت جانتا۔ لہذا جڑے لوگ اللہ دی ذات دے نال شریک ٹھہراندے نے، قبراں تے جا کے شرک کردے نے، درباراں مزاراں نو جا کے چٹ دے چم دے اور منتاں مندے نے، انہاں میرے پیارے بھائی مسلماناں نو اور انہاں میریاں بہناں نو غور کرنا چاہیے کہ ایک اللہ وحدہ لا شریک ہے جس دے سوا کوئی معبود برحق نہیں۔ یہ تے سارے کہندے نے او دادو ہندو شاعر بھی کہہ گیا، کہندہ دادو خلقت بابلی قبرہ پوجن اوت، 2 پانیاں تھی پیدا ہو کے نام رکھائے ہوئے پوت، اللہ دی عبادت رام دی عبادت مول نہ کی تھی، رہ گیوں موت دا موت، اور جو ہے نا مارے موت دے او تینوں کی دیں گے پوت۔ اور پیارے بھائیو میری معززات محترمات دینی ماں بہنوں، اپنے ایمان نو نہ رولنا، تھوڑا ایمان بڑا قیمتی ہے، تھوڑا ایمان دنیا دی اندر اللہ نال تعلق جوڑنے والا، تھوڑے ایمان دی وجہ تو نبی نال تعلق جڑدا ہے، تھوڑے ایمان دی وجہ تو مومنہ دے نال تعلق جڑدا ہے، تھوڑے ایمان دی وجہ تو تسی جنت جانا ہے، ایمان دی وجہ تو تسی ایمان تے مر کے عذاب قبر تو بچنا ہے، ایمان دی وجہ تو ہی تسی عذاب حشر تو ہی محفوظ رہ سکتے جے، ایمان دی وجہ تو جہنم اور دوزخ تو بچیا جا سکتا ہے۔ اس واسطے وہ فرماتے نے کہ ایمان دی حفاظت بڑی ضروری۔ نور جان نے بھی انجدی رل دی ملدی گل کہی کہ پت ہٹاں تے نہیں وکدے تو لب دی پھرے بازار کڑے، نہیں کملیے تو بازاراں دے اندر تے مزاراں دے اندر لب نہیں ہے، اے پتر دکاناں تو نہیں لب دے، اے پت ہٹاں تے نہیں وکدے تو لب دی پھرے بازار کڑے، اے سودا نقدی بھی نہیں ملدا تو لب دی پھرے ادھار کڑے، اے تے دیونی میرے داتا دی، اے دیونی میرے اللہ دی، نہ ایویں ٹکرا مار کڑے،
نہیں کڑیے دائیں بائیں نہ جا، ایک اللہ نو اپنا وحدہ لا شریک من، او دیتے یقین رکھ۔ جناب سیدنا معاذ بن جبل، پہلی گل یاد رکھ لیجئے، سیدنا معاذ بن جبل کہو رضی اللہ تعالیٰ عنہ، بڑے جلیل القدر صحابی نے، محبوب کائنات علیہ السلام نے فرمایا حلال و حرام نو میری امت دے وچوں سب تو زیادہ مطالعے والا، سب تو زیادہ علم رکھنے والا معاذ بن جبل ہے، کہو رضی اللہ تعالی۔ اللہ اکبر۔ انہوں آپ نے واس کیتا، سواری تے بیٹھے نے، آپ فرماندے نے پیار محبت دے نال، اے معاذ، ہائے معاذ اتنی محبت والا ہے، دعا کرو اللہ ادھی قیادت دے اندر سانو حوض کوثر تے جانا نصیب فرمائے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے میں حوض کوثر تے بیٹھا ہوں گا، پانی پلا رہا ہوں گا، چاندی دے سونے دے آپ خورے موجود ہوں گے، فرمایا انہیں خوبصورت کے آسمان دے ستارے نالوں زیادہ تعداد دے اندر پیالے پہ ہوں گے، جام پہ ہوں گے، میں بھر بھر کے دے رہا ہوں گا۔ ابو بکر و عمر اللہ انہاں تے کروڑا رحمتہ نازل فرمائے، وہ فرمایا اگے پھڑا رہے ہوں گے، میری امت کو پلا رہے ہوں گے اسی۔ اللہ اکبر، اللہ سانو نصیب فرمائے۔ رج کے کیا کرو یار، میری یہاں تے رالو ٹپک پیندیاں نے کہ اللہ سانو نصیب فرمائے۔ آپ فرماتے ہیں میں پانی پلا رہا ہوں منگا، ابو بکر عمر اور کبار صحابہ میری معیت دے اندر میری معاملت کر رہے ہوں گے، دوروں میں دیکھاں گا جس سیدنا معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ آ رہے ہوں گے، اور میری امت دے علماء او دے پیچھے ہوں گے، جناب معاذ بن جبل قیادت کر دے ہوئے آ رہے ہوں گے، گویا کہ علماء امت سیدنا معاذ بن جبل دی امامت اور قیادت دے اندر حوض کوثر دے اتے وارد ہوں گے۔ اللہ دے پیغمبر فرماتے نے صلی اللہ علیہ وسلم میں کہاں گا ابو بکر اب خورے پیچھے کر دیو، اے جام پیچھے کر دیو، اے پیالے ہٹا دیو، سارے ہٹائے جا رہے ہوں گے۔ ایک پوچھن والا پوچھے گا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ کیوں پیچھے کیتے جا رہے ہیں؟ اللہ دے محبوب پیغمبر امت حالے تھڑا تھڑ آ رہی ہے پانی پین دے واسطے، تسی فرمایا اٹھا دیو جگہ ویلی کر دیو، فرمایا ہاں ہاں تسی نہیں دیکھ رہا، او دیکھو سیدنا معاذ بن جبل آ گئے رضی اللہ تعالیٰ عنہ، او دی قیادت دے اندر میری امت دے علماء جڑے توحید سنایا کر دے سن، جڑے سنت درس دیا کر دے سن، جڑے میرے حدیثاں پڑھیا کر دے سن، جڑے میری حدیثاں پڑھایا کر دے سن، حدیثاں دیا کلاساں لگایا کر دے سن، او امت دے علماء، او شیوخ الحدیث، او علماء کبار امت، فرمایا آ رہے نے سیدنا معاذ بن جبل دی قیادت دی اندر اب غورے اور اس سارے جام پیچھے کر دیو، فرمایا انہوں پانی پلاواں گا میں اپنے ہاتھ نال پلاواں گا۔ اللہ، میں انہوں پانی پلاواں گا اپنے ہاتھ نال پلاواں گا۔ اللہم جعلنا منہم، اللہ اپنی رحمت دے نال سانو ان خوش نصیبہ دے اندر داخل فرما۔ کہ او معاذ بن جبل نے رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے معاذ رضی اللہ تعالی عنہ لبیک یا رسول اللہ حکم، فرمایا میں تینوں ایک نصیحت کرنی چاہنا، جی ضرور، فرمایا لا تشرک باللہ شیئا، معاذ اللہ دی ذات دے نال کسے نو شریک نہ ٹھہرائی، ان قطعتا او حرقتا، فرمایا چاہے تیرے ٹکڑے کر دیتے جان، تیرے ڈکرے کر دیتے جان، چاہے تینوں اگ دے اندر سٹ کے کوئلہ کر دیتا جائے، سارا کچھ برداشت کر جائیں، لیکن لا تشرک باللہ شیئا، اللہ دی ذات دے نال کسے نو شریک نہ بنائی۔ اے میرے پیاریو، میرے سونے نبی دے سچے امتیو، میں تھوڑے اگے درخواست کرنا، اے تسی علماء دی قدر کریا کرو، او علماء نال محبت کریا کرو، علماء دے نال پیار کریا کرو۔ اللہ دی قسم لوکی تھوڑا مال کھا کے، تھوڑے نظرانے لے کے، تھوڑے کولو جیبا گرم کر کے اور پیٹ بھر کے پھر
پھر بھی حق نہیں دستے۔ علماء حق نے جنہوں نے تواڈے تانے بھی سنے، تواڈیاں چھڑکاں بھی سنیاں، تواڈیاں مخالف، لیکن حق بات دسی، جدوں بھی بولے حق بولے، جدوں سنایا حق سنایا۔ میں انشاءاللہ اس معاملے دے اندر اپنے ضمیر نو مطمئن پانا، روزے قیامت اللہ دی جناب دے اندر اے تسی شکایت نہیں کر سکو گے۔ باقی کتائیاں تے ہر بندے دے اندر نے، اللہ مینوں بھی معاف کرے تانوں بھی معاف کرے، لیکن اے تسی کلیم نہیں کر سکو گے اللہ دی عدالت دے اندر کہ ایسے گناہگار نے اللہ سانو حق دسیا ہی نہیں سی۔ اللہ دی قسم اسی تے اپنی جان تے کھیل کے تانوں حق دسنے ہاں، سانو دھمکیاں ہوندیاں نے اسی پھر بھی حق سنانے ہاں۔ اس واسطے دعا کریا کرو اے حق دیاں آوازاں کدے دبن نہ۔ اللہ اکبر۔ علماء بھی شان والے نے، علماء نال پیار کرنے والے بھی شان والے نے۔ اللہ نے فرمایا انما یخشی اللہ من عبادہ العلماء، فرمایا میرے کو ڈرنے والے علماء نے۔ سچا ڈر، سچا تقوی، سچا صبر، سچی دعوت اور سچا ہی پیغام اگر کسی دے کول ہے دنیا دے اندر تو اللہ دی قسم قرآن نالو سچا کوئی پیغام نہیں، حدیث نالو بڑھ کے کوئی سچا پیغام نہیں، اور یہ پیغام علماء دے کولے۔ اے اصلاح امت علماء کر رہے ہیں اللہ دے فضل دے نال۔ دعا کرو اللہ قبول فرمائے، قبول فرمائے، تسی بھی قبول کر لیا کرو، اللہ بھی قبول کر لے، تسی بھی قبول کر لو۔ اللہ قبول کر کے اجر دے گا، تسی قبول کر کے عمل کما کے جنت دے مالک بن جاؤ گے۔ آپ فرمان دینے معاذ جی یا رسول اللہ، فرمایا اللہ نال شرک نہیں کرنا، لا تشرک باللہ شیئا، اللہ دی ذات دے نال کسے نو شریک نہ ٹھہرائیں۔ ان قطعتا، چاہے تینوں قتل کر دیتا جائے، او حرقتا، یا چاہے تینوں جلا دیتا جائے، سارا کچھ برداشت کر لیں، لیکن اللہ دی ذات دے نال کسے نو برابر نہ کریں، کسے نو شریک نہ سمجھیں۔ اے دے نال اگلی بات بھی میں ایڈوانس دس دیا، حالانکہ او دا نمبر اگلا آ رہا ہے۔ فرمایا دوسری بات جناب معاذ نو فرمائی، لا تترک صلاۃ مکتوبۃ متعمدہ، اے معاذ فرضی نماز کدے بھول کے بھی نہ چھڈی، جان بجھ کے نماز نہ چھوڑی۔ نماز دی بات نمبر اگلا ہے۔ میرے پیارے بھائیو، اللہ دے سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اللہ دی ذات دے نال تو شریک نہیں ٹھہرانا۔ قرآن نے دی تائید کی تھی، قرآن کہندا ہے انہو من یشرک باللہ، کیونکہ نقصان ہی بڑا ہے، جان چلی گئی، قتل ہو گیا، جنت مل گیا۔ کتنے صحابہ شہید ہوئے، کتنے نبی شہید ہوئے، جنت دے وارث بن گئے، مر گئے، جان تے جانی ہی سی، مزہ آ گیا کہ اللہ دی خاطر جان دیتی، اللہ تعالیٰ نے جواباً جنت عطا فرمایا۔ لیکن اگر شرک کردہ مر گیا، پیاریو جان بھی نہیں رہنی، ایمان بھی نہیں رہنا، جنت بھی نہیں رہنا، رحمان بھی نہیں رہنا۔ نبی نے سفارش نہیں جے کرنی مشرک دی، فقد حرم اللہ علیہ الجنہ، اللہ نے وہ دے واسطے جنت حرام ہی کر دیتا ہے۔ صحیح البخاری دی روایت، ابراہیم علیہ السلام عرض کر دین اللہ دے یار نے دوستانے دے اندر محبت دے اندر ایک دن فرمایا، اللہ دے سامنے عرض گزاری کر دینے، اے میرے مالک الملک رب العالمین، جی ابراہیم اے میرے اللہ میری درخواست ہے، لا تخزنی یوم یبعثون، قیامت دا دن ہوئے گا، مینو شرمندہ نہ کری، مینو رسوا نہ کری۔ عرش والے رب نے دعا قبول کی تھی۔ ہن باپ مشرک ہے،
بخاری دی روایت ہے قیامت دا دن ہوئے گا ابراہیم علیہ السلام دے سامنے باپ نو بیڑیاں پہنا کے ہتھ گڑیاں لگا کے دوزخ دی طرف لے جا رہے نے ابراہیم علیہ السلام دی نظر پہ گئی عرض کرتے نے اللہ میں تیرے کو دعا کیتی سی لا تخزنی یوم یبعثون اس تو بڑھ کے میرے واسطے ندامت شرمندگی کیا ہو سکتی میرا باپ میری آنکھاں دے سامنے جہنم جان دے آئے اور میں بے بسی دی تصویر بنیا ہوا میں کچھ کر نہیں سکتا اللہ رب العزت نے فرمایا اے ابراہیم اپنے قدمہ مل دیکھ ابراہیم علیہ السلام اپنے پیرہ مل دیکھ دینے باپ نو اللہ تعالیٰ نے انہوں نے سامنے اٹھایا قدمہ دے اندر بجو بنا کے سڑ دیتا اللہ بجو بنا کے سڑ دیتا اور آسمان والے رب نے فرمایا اے ابراہیم ہر گل منی جا سکتی ہے پر مشرک دے واسطے سفارش نہیں منی جا سکتی اس واسطے شرک بڑا گناہنا جرم ہے اللہ دے سونے پیغمبر نے پوچھا ایو ذنب اعظم عند اللہ سونے ہو اللہ دے نزدیک سب تو بڑا گناہ کیڑا ہے آپ فرمان دینے ان تدعو للہ ندن وہو خلقک سب تو بڑا جرم سب تو بڑا پاپ سب تو غصہ دلان والا اللہ نو عمل فرمایا وہ شرک ہے پیدا رب کرے تے تو سجدے کسے اور نو کرے دین والا رب ہوئے تو شکر گزاری کسے دی کرے عطا رب کرے تے تو جا کے غیرہ دے نظرانے چڑھائیں آستانیاں دے اتے حاضری دے میں فرمایا اس تو بڑا کوئی گناہ نہیں یارے بھائیو تسی جان دیو اس فحشہ عورت نو رب نے معاف کر دیتا جنہیں کتے نو پانی پلایا سی فحشہ سی بدکارہ سی لیکن مشرک نہیں سی مری اللہ تعالیٰ نے ایک عمل دے بدلے دے اندر جنت دی وارث بنا دیتا کفل نو رب نے معاف کر دیتا میرے پیغمبر فرماندے نے ہر عیب دے اندر موجود سی پر شرک نہیں سی کرتا 100 بندے دے قاتل نو اللہ نے معاف کر دیتا محبوب دو جہاں فرماتے نے علیہ السلام 100 بندے دا قاتل بھی جنت چلا گیا 100 بندہ ماریا سی پر شرک نہیں سی کیتا تو جمانہ 100 بری بھی مرنا پہ دے اللہ دی راہ دے اندر جان دے دے شرک نہ کری شرک بڑا گھنونا جرمی اللہ تعالیٰ نو بڑا ہی نا پسندی نبیاں نو بھی اللہ تعالیٰ نے فرمایا 18 نبیاں دا نامی ذکر کر کے وَتِلْكَ حُجَّتُنَا آتَيْنَاهَا إِبْرَاهِيمَ عَلَىٰ قَوْمِهِ نَرْفَعُ دَرَجَاتٍ مَّن نَّشَاءُ إِنَّ رَبَّكَ حَكِيمٌ عَلِيمٌ وَوَهَبْنَا لَهُ إِسْحَاقَ وَيَعْقُوبَ كُلًّا هَدَيْنَا وَنُوحًا هَدَيْنَا مِن قبل ومن ذريته داود وسليمان وأيوب ويوسف وموسى وهارون وكذلك نجزي المحسنين وزكريا ويحيى وعيسى وإلياس كل من الصالحين وإسماعيل واليسع ويونس ولوطا وكلا فضلنا على العالمين ومن آبائهم وإخوانهم واجتبيناهم وهديناهم إلى صراط مستقيم 18 نبیاں دے نام ذکر کر کے فرمایا رب کریم نے ذالک ھدی اللہ یہدی بہ من یشاء من عبادی یہ اللہ دی دیتی ہوئی ہدایت تے چلن والے سن سارے نیکوکار سن سارے صالحین سن سارے متقین سن سارے نبی اور رسول سن فرمایا یہ سارے ولو اشرکو اگر شرک کر دے ولو اشرکو لحبط عنہم ما کانوا یعملون جی شرک کر دے
इन्हां दे सारे अमल बर्बाद हो जाते, ना नबुव्वतां कारआमद रहिंदियां, ना रिसालत इन्हां नूं कोई मुकाम देंदी, ना इन्हां दा तकवा तहारत, ना जिहाद, ना हज, ना रोजा, ना कोई अमल कम ना होंदा, सारे दे सारे अमल बर्बाद हो जाते। अल्लाहु अकबर। जदों नबियां दे नाल इन्नी सख्त वार्निंग, इतना सख्त अल्लाह ताला दा वतीरा और हुक्म, तो मैं तुसी किस बाग दी मूली हां? सोने पैगंबर मुहम्मद करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने भी फरमाया, ऐ मेरे महबूब पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम, ला इन अशरकता ला यहबतन्ना अमलुका। मैं 18वें पारे दी अंदर कह रहा क्या आया वा, और मैं पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम 24वें पारे दे अंदर तुहानू भी दस रहा वा, अगर तुसी भी शिरक कीता तुहाडी जिंदगी दे अमल बर्बाद हो के रह जाणगे। अज लोग दलीलां देंदे ने, ना मेरे भाई अल्लाह पाक अपनी पनाह दे अंदर रखे। नबी रब दे खौफ कोलों कंबदे ने, ओए नबी दे आप रब दे कोलों डरदे ने, नबी रब दे खौफ कोलों कंबदे ने, ओ ते बेचारे हर वेले खौफ सदा रहिंदे ने। ओए डर, नबी रब दे खौफ कोलों कंबदे ने, डरदा रब कोलों करदा सी कोई नहीं, डरदा अल्लाह कोलों करदा, बोलिए, सी कोई नहीं। नबी रब दे खौफ कोलों कंबदे ने, डरदा अल्लाह कोलों करदा सी कोई नहीं। जेकर नबी शुएब दा पुत कोई नहीं, नबी इब्राहिम दी वेखो यारो धी कोई नहीं। अल्लाह अकबर। अल्लाह तुसी दे एवें दाएं बाएं टकरा मारदे फिरदे जे। इको ही अल्लाह वहदहू ला शरीक दे दरवाजे नूं मन लो और वो दे ताबे फरमान हो जाओ, भला हो जाएगा तुहाडा। मैं अर्ज कर रहा मन, नबी रब दे खौफ कोलों कंबदे ने, डरदा रब कोलों करदा सी कोई नहीं। नबी शुएब दा वेखो बेटा कोई नहीं, नबी इब्राहिम दी जानो थी कोई नहीं। अल्लाहु अकबर, अल्लाहु अकबर। अल्लाह तेरियां शाना ते आजमता तो मैं कुर्बान। सारी उम्र लंघ जामदी ज़करिया दिए, सारी उम्र गुजर जांदी ज़करिया दिए, पैदा एक भी होया जी कोई नहीं, ना धी ना पुत्र। सारी उम्र ज़करिया दी गुजर जांदी, पैदा एक भी होया जी कोई नहीं। और मेरे प्यारे बुढ़े वारे फिर यहया अता कीता, जदों जिस्म दे अंदर ताकत भी कोई नहीं। रब्बी इन्नी वहनल अज़्मु मिन्नी वश्तअल अर्रअसु शैबा वलम अकुम बिदुआइका रब्बी शक़िया। बुढ़े बारे फिर यहया अता कीता, जदों जिस्म दे अंदर ताकत भी कोई नहीं। इधर मरियम कंवारी नू बेटा दिता, सुभान अल्लाह। विआया नू दे नहीं रहा ते कमारिया नू भर रहा, मर्जियां वाला है ना। इधर मरियम कंवारी, मरियम प्यारी नू बेटा दिता, हालांकि खामद उसदा है सी कोई नहीं, खामद उसदा है सी कोई नहीं। ओ मियां लख दलीला दे तू पावें, नहीं मुशरक नू कोई समझा सकदा। झूठ बोलदे ने, गलत आखदे ने, झूठ बोलदे ने, गप्पा रेड़दे ने, कोई लेख विच मेख नहीं मार सकदा। सब गलत गल्लां करदे ने। मुश्किल यूनस नू आई न गई कट्टी, जदों कट्टी ओए मुश्किल यूनस अलैहिस्सलाम दा समझदे जे ना, मछली दे पेट दे अंदर मुश्किल यूनस ते आई न गई कट्टी। जदों अल्लाह ने कट्टी ते खूब कट्टी, जदों अल्लाह ने कट्टी ते खूब कट्टी। 18 साल बीमारी अय्यूब आई अलैहिमुस्सलाम, 18 साल बीमारी अय्यूब आई, कट्टी अल्लाह के दसो अय्यूब कट्टी। और प्यारे यूसुफ पारों तकलीफ याकूब पाई। होइयां ना बाप बेटे दियां जुदाइयां, कई साल तक जुदाइयां रहियां, और यूसुफ पारों तकलीफ याकूब पाई, कट्टी अल्लाह के दसो याकूब
کٹی جنگ احد وچ جدوں مصیبت آئی جنگ احد اندر جدوں مصیبت آئی اوے پیاریو کٹی اللہ کے رب دے محبوب کٹی کنے کٹی سی ایک اللہ وحدہ لا شریک نے کوئی مشکل کشا نہیں رب باجوں کوئی بگڑے کام نہیں سوار سکدا جھوٹ بول دینے گپاں ریڑ دینے کوئی مقدر نہیں یارو پار سکدا اوے کوئی بیڑے نہیں پار لگا سکدا ایک اللہ وحدہ لا شریک بڑھا نبی شعیب تے پت کوئی نہیں بڑھا نبی شعیب تے پت کوئی نہیں توجہ میرے وال ذرا چھت والے نہ گنو اسمان وال نہ ویکھو تہاڈی خیر ہوے اوے بڑھا شعیب نبی تے پت کوئی نہیں جوان بیٹیاں نے بکریاں چار دیاں سن نا جوان بیٹیاں نے بکریاں چار دیاں نہیں سی شعیب دا دل کردا لذتا چکھے جو اس بہار دیاں وہ دا نہیں سی دل کرتا کہ میرا بھی پتر ہوئے مینوں بھی اللہ بیٹا عطا فرمائے میریاں جوان با حیا با کردار با ایمان بیٹیاں جنگلاں دے اندر جا کے بکریاں چرا دیاں نے آئے بڑھا شعیب پیغمبر تے پت کوئی نہیں جوان بیٹیاں نے بکریاں چار دیاں بلا نہیں سی شعیب دا دل کردہ چکھے لذتاں اس بہار دیاں اوے پر جوان بیٹیاں بکریاں جارن مشرک نو کون سمجھائے اپنے واسطے ایک پتر نہیں لے سکتے ایتھے سارے لاہور نو بھرن والے موجود نے سارے لاہور نو بیٹے بنڈن والے جگہ جگہ تے موجود نے ہر کلومیٹر دے ہوتے دربار مزار ہیں وہ دے جا کے پڑھ کے دیکھو بڑے کرنیاں والے بڑے جناب معجزات والے بڑیاں کرامات والے تو انہوں لمبا انہاں دا ڈائٹا دسیا جائے گا نہیں ایتھوں مینوں خیر پئی ایتھوں فلانے نو خیر پئی اے تے سارے جگ نو ہی دیندا ہے اے تے سارے نو خزانے بخشدا ہے اے تے سارے نو اولاد عطا فرماندا ہے او پیارے بھائیو لیکن ادھر دیکھو بلا نہیں سی شعیب دا دل کردا چکھے لذتاں جو اس بہار دیاں نے اوے کون پوچھے اونوں تو کی کرنا ہے اللہ نو کون پوچھ سکدا ہے کون پوچھے اس نو اے کی کرنا ہے اے تے مرضیاں نہیں مالک مختار دیاں دراصل عقیدے دے گندیاں نے شانہ جانیاں نہیں کردگار دیاں اوے جے اولاد کسے نو نہ دے وے اتے کوئی کر نہیں ہوتے اسرار سکدا جھوٹ بول دینے غلط آکھ دینے عقیدہ بنا لو کوئی بھی لیک وچ میک نہیں مار سکدا پیارے بھائیوں میں عرض کر رہا ماں شرک دے قریب نہیں جانا بہت سارا تسی بچ جاؤ گے شرک نہ کیتا بڑی گناہ کیتے سیدنا ابو ذر رضی اللہ تعالی عنہ ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہ کہلے صحابی نے یاد بڑے جلیل القدر صحابی نے ایک دن نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمان دے نے انہوں کہ ابو ذر بہت پہاڑ ویکھے آئی بہت پہاڑ ویکھے آئی پچھلا ٹائم سی عصر تو بعد دا کہیں دنے میں سورج ویکھن لگ گیا جی میں تسی ٹائم ویکھن لگ پاؤ کہندے میرا خیال سی کہ نبی صلی اللہ علیہ وسلم میں ادھر بھیجن گے تے بابا سفر ہے تے میں کیا سورج غروب ہون تو پہلے کام کر کے آ سکنا میں ذہن دی اندر ہی نہ جائزے لین لگ پیا ٹائم ویکھیا سورج وال میں ویکھیا کنا کو ٹائم لگدا رہ گیا اللہ دے پیغمبر فرماندے نے سورج احد پہاڑ ویکھے آئی میں کہا جی میں دیکھے اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم آپ فرماندے نے گل ہور نکلی ابو ذر کتے ہور پہنچے سن گل ہور نکلی ابو ذر احد پہاڑ ویکھے آئی جی ویکھے آئی ابو ذر میرے کو احد پہاڑ جنہ سونا ہوئے نا تے اللہ دی قسم میں 3 دن نہ لاواں 3 دنوں دے وچ سارا ہی اللہ دی راہ دے اندر تقسیم کر دیا اللہ اکبر اے حدیث سنائی 3 دن نہ لگاواں 3 دنوں دے اندر صرف اونا کو رکھا جڑا میری ذات دے اوتے قرض ہوئے میں وہ قرض ادا کر سکا باقی سارا ہی اللہ دی راہ دے اندر غریباں ہی لٹا دیا
کیا بات ہے. معلوم ہوتا ہے نبی سونے دے قرضہ بھی سی جڑا قرضہ نہیں لا سکتے جو جہانہ دے سردار صلی اللہ علیہ وسلم انہاں تو اتے کون ہے یار کتے تے مشکلہ بد آ سکتی ہیں. خیر اے ابو ذر نے میں انہاں دا تعارف مختصر آپ فرماندے نے اے ابو ذر جی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے پیاریا جی لبیک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم. فرمایا یاد رکھ لے من قال لا الہ الا اللہ صدقا بقلبی جن نے اپنے دل دے نال پکا ہو کے سچا ہو کے سچے دل دے نال لا الہ الا اللہ تے یقین کردہ ہویا کلمہ پڑھ لیا یعنی اللہ دے سوا میری عبادت دے لائق کوئی نہیں, اللہ دے سوا میری مشکلہ حل کرنے والا کوئی نہیں. فرمایا اللہ دے سوا میری جبین دے سجدیاں دے لائق کوئی نہیں. جن نے دلوں پڑھ لیا دخل الجنہ. سبحان اللہ دی اپیل ہے. دخل الجنہ فرمایا وہ جنت دی اندر داخل ہو جائے گا. تو اسی بھی پڑھ دے جے تے پھر سبحان اللہ کہنے لگے کیوں مر دے جے جچ کے کیا کرو بھائی ساڈا ایمان ہے ساڈا اثاثہ ہے ساڈی دولت ہے الحمدللہ. فرمایا جن نے دلوں لا الہ الا اللہ پڑھ لیا تے پیرا دیتا جنت دی اندر داخل ہو جائے گا. جناب ابو ذر کہندے نے میں عرض کیتا یا رسول اللہ ان زنا و ان سارقا سونیا پامیں زانی ہوئے پامیں چور ہوئے لا الہ الا اللہ نال جنت جائے گا. فرمایا و ان زنا و ان سارقا پامیں زانی ہوئے پامیں چور ہوئے. میں پھر پوچھیا یا رسول اللہ و ان زنا و ان سارقا آپ فرما دے و ان زنا و ان سارقا ہاں پاویں زانی چور شرابی ہوئے جن نے لا الہ الا اللہ دلوں پڑھ لیا ایک وقت آئے گا وہ ضرور جنت دے اندر جائے گا. عرض کر دے میں تیسری وری کیا میں کہ یا رسول اللہ و ان زنا و ان سارقا. پیغمبر فرماتے نے تیسری مرتبہ صلی اللہ علیہ وسلم ہاں و ان زنا و ان سارقا وَإِن رَغِمَ أَنْفُ أَبِي ذَرٍ. ہاں اللہ دی قسم ہر لا الہ الا اللہ دلوں پڑھنے والا اور عمل کرنے والا توحید عقیدہ رکھنے والا جنت دے اندر چلا جائے گا. پاویں زانی ہوئے پاویں شرابی ہوئے پاویں چور ہوئے فرمایا ضرور جنت جائے گا. پاویں ابو ذر دی نک بھی خاک چ مل جائے. اللہ اکبر. اے محبت دا کلمہ اور جملہ ہوں تھی وڈیا دا گال سمجھ لو محبت. فرمایا پامیں تیری نک خاک سے مل جا رب نے جنت دینا ہی دینا ہے. سبحان اللہ. اللہ اپنی رحمت دے نال سانو جنت الفردوس نصیب فرما. میرے پیاریوں اللہ کو اولاد منگیا کرو, اللہ کو مال منگیا کرو, اللہ کو کاروبار منگیا کرو. میں پہلے بھی عرض کرنا توڑا یقین شاید بن جائے. میرا کامل یقین ہے اللہ دی قسم ہاتھ دے اندر قرآن پڑھ کے میں کہنا میری زندگی دی کوئی دعا نہیں جڑی میری اللہ نے قبول نہ فرمائی ہو. اور میرا یہ بھی یقین ہے میں اللہ کو ڈر کے معافی منگ کے عرض کرنا تو گواہ بنا رہا معافی تے. اللہ دی قسم جدے حق دے اندر دعا کرا وہ دی بھی اللہ بھلا کر دیتا ہے. تسی کی جان دے اللہ تعالیٰ نو ازماؤ تے صحیح ساڈا ایمان کمزور لک نو رسے پا کے پھر بسم اللہ دی ٹرائی مار لیا کہ دریا دے اندر داخل ہو جائیے. اللہ کہتا ہے انہوں چھوڑ میرے تے کامل بھروسہ اور یقین کر کے آ. جے پہاڑ اپنا سینہ چیر کے تینوں جگہ نہ دین تے مینوں رب نہ کی. جے 313 نو ہزاراں تے غالب نہ کرا تے مینوں اپنا مشکل کشا نہ آکھی. مینوں آزمایا محمد کریم نے پورا پایا. یونس علیہ السلام نے مچھلی دے پیٹ چ آواز دیتی لبیک کہہ کے میں آیا. چھری دے تلے اسماعیل علیہ السلام دی سنی تے میں سنی. اگ دے اندر ابراہیم دی سنی تے میں سنی. احد و بدر دے اندر محمد دی سنی تے میں سنی. آدم علیہ السلام دی رل دیا پل دیا جنت چوں نکلے دی سنی تے میں سنی. اور دستے صحیح 100 سال دی عمر دی اندر ابراہیم نو پتر دیتا تے کنے دیتا. 113 سال دی عمر دی اندر اگر زکریا نو بیٹا یحییٰ دیتا تے کنے دیتا. کنے دعاواں قبول فرمائیاں سن. تو آزماتے سی ساڈے کول آتے سی سانو گلے نال لگتے لگاتے سی. تو دیکھنا دوسروں نو
نالے اگے بڑھنا نالے آوازہ دینا، دھیان رکھیں جے ڈبن لگا تے پھڑ دے بھج کے نہیں، کشتیاں جلا کے آ، طارق بن زیاد دا سبق یاد کر کے آ جن نے اندلس دی بندرگاہ دے ہوتے اپنی کشتیاں پار لگ کے دشمن دی سرزمین تے جا کے کشتیاں جلا دیتیاں۔ فوجہ نے کہا جے واپس جانا پیا تے کی کرانگے، تسی ایک کڈی غلطی کیتی ہے۔ طارق کہنے لگے اللہ اتے کروڑ رحمت نازل فرمائے، اسلام دا جرنیل کہندہ ہی ملک ماست کہ ملک خدائے ماست، یہ ملک میرا ملک ہے کیونکہ میرے اللہ دا ملک ہے، میں اللہ دی راہ دی اندر آیا، اللہ میری مدد کرے گا۔ تو مدد ہوئی یا نہ ہوئی؟ اسی کہنے نہیں واپسی دا راہ رکھنا چاہیے، اور رکھو راہ ویرو، مگر اللہ کی ذات دے ہوتے کامل، اس تو 1000 درجے اگلی منزل ہے، ایمان ہے۔ میرے پیغمبر علیہ السلام فرماندے نے من اطاع عرافن، جڑا کسے نجومی دے کول آیا یا کاہن دے کول آیا، آپ علیہ السلام فرماندے انہوں ہاتھ دکھایا اور فصدقہ بما یقول، پھر او دی تصدیق بھی کی تھی، ہاتھ بھی بکھایا، انہیں کیا تیری نہیں اولادے ہوئے گیا، مشکل ٹل جائے گی، اتنا چر لگے گا، فلاں ہوئے گا، انہیں زاجے شاجے بنا کے تیرے سامنے نتیجہ رکھیا، تو یقین کر لیا۔ فرمایا فقد کفر بما انزل علی محمد، سمجھ لیجئے جن نے نجومی دی گل تے یقین کیتا انہیں محمد دی گل نو جھٹلا دیتا، محمد دے نازل ہونے والے قرآن نو بھی انہیں رد کر دیتا۔ نجومیہ کل جاوے مسلمان، کوئل حدیث دا تقم کوئل حدیث دی بیٹی تے کدے نہ جاوے، اللہ دی قسم جٹی دی نوک دے ہوتے انہا سارے انہیا باتا، سانو دولت بھی مل جائے، مال بھی مل جائے، عہدہ بھی مل جائے، اسی تو کسی دی پرواہ نہیں کر دے، اپنے ایمان نو سینے رکھنے انشاءاللہ الرحمن۔ سیدنا عبداللہ ابن عباس نے بھی تو یہ فرمایا سے ہے بیٹے یا غلام احفظ اللہ یحفظ کا، اللہ نو یاد رکھ اللہ تینو یاد رکھے گا۔ آسانیاں دی اندر رب نو تو یاد رکھ، مشکلات آواز دے کے ویکھی کس طرح اللہ دی مدد آؤں دی۔ لو اجتمع الناس، اگر ساری دنیا جمع ہو جائے، اللہ ان یضرو کا تیرا نقصان کرن تے فرمایا تیرا نقصان نہیں کر سکتے مگر وہ ہوئی جو رب نے لکھ دیتا۔ ساری دنیا اکٹھی ہو جائے تیرا بھلا کرن تے تیرا بھلا بھی نہیں کر سکتے، جے رب نے نقصان لکھیا ہے تے اللہ دا دیتا نقصان ٹال نہیں سکتے۔ یہ سبق دیتا سی۔ 5 گلاں، پہلی گل نوں ختم کریے، ٹائم بہت ہو رہا۔ دوسری گل میں عرض کیتا بعد دے اندر آن والیو بھائیو، 5 گلاں ہی میں دساں گا، انہاں تے عمل کر لینا ہے انشاءاللہ۔ میں اللہ کو بڑی یقین دی امید رکھ کے کہنا تسی جنت دے مالک بن جاؤ گے۔ پہلی گل اللہ دے نال شرک نہیں کرنا، رب دا کسے نو شریک نہیں بنانا۔ دوسری گل نماز پڑھنا نوجوانوں، میں پچھلے جمعے بھی عرض کیتا سی روزے دار بہتے نے، نمازی تھوڑے نے، المیہ ہے، فکر ہے۔ جدو روزے دار آندے نے رلدے نے انہاں نمازیاں دے نال تے مسیتاں بھر جاندیاں نے، جدو روزے چلے جاندے نے نمازی بھی روزے دار بھی نکل جاندے نے، مسیتاں اجڑ جاندیاں نے۔ اور یارو نماز فرض ہے، اول ما یحاسب به العبد یوم القیامت الصلاۃ، رسول اللہ علیہ السلام فرماندے نے سب تو پہلا تیرا حساب کتاب ہونا ہے، محاسبہ ہونا ہے تے نماز نال ہونا ہے۔ نماز، آپ دنیا تو گئے تھے، آپ نے فرمایا الصلاۃ الصلاۃ الصلاۃ، لوگوں نماز دا خیال رکھنا، لوگوں نماز دا خیال رکھنا، میرے بعد نماز ضائع نہ کرنا۔ آپ فرماندے نے یاد رکھو سب تو پہلے اس امت دے وچوں امانت ضائع ہوئے گی، بے ایمانی آ جائے گی، خیانت آ جائے گی، سب تو پہلے جڑے دین دی چیز جائے گی انہاں دے ہتھوں امت چوں، وہ دیانت داری اور امانت داری ہوئے گی۔ یہ فرمایا سب تو آخری چیز جڑی ختم ہوئے گی، یعنی ایمان دی زنجیر دا پہلا کنڈا جدو ٹوٹے گا وہ امانت ہوئے گی۔
تے جدو آخری کنڈا ٹوٹ کے زنجیر ایمان گر جائے گی وہ نماز ہوئے گی. جڑے لوگ نماز نہیں پڑھتے انہوں کا کہدا ایمان ہے؟ کیونکہ آپ علیہ الصلوۃ والسلام نے تو دو ٹوک متعدد بار فرمایا من ترک الصلاۃ متعمدا فقد کفر، جن نے جان بوجھ کے نماز چھڈی وہ کافر ہو جائے گا. نماز نہ چھڈنا، مرد مر جانا، شرک نہیں کرنا، مرد مر جانا، نماز نہیں چھوڑنی. آپ علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں بین العبد و بین الکفر ترک الصلاۃ، مسلمان بندے اور کافر دے درمیان اگر کوئی فرق کرنے والی چیز ہے تو نماز ہے. سمجھ آئی؟ تہاڈی مرضی ہے نماز پڑھ کے مومن بننا جے کہ نماز چھڈ کے کافر ہونا جے. اپنی اولاداں نو بھی نمازی بناؤ. پیارے بھائیو، عبداللہ بن ام مکتوم اکھاں تو نبی نے کہندے یا رسول اللہ بارشاں دے دن نے، ہنیری سویری دے وقت نے، اے دن ایسے جا رہے ہیں، میرا گھر ذرا تانوں پتہ دور ہے مسجد نبوی تو، سونےو جے اجازت دیو تے میں رات دیاں نمازاں نیرے والیاں ٹھیڈے کھاندا پھسلن دا ڈر لے کے میں اکیلا ہونا، میرا کوئی خادم نہیں جڑا مینوں مسجد تک پہنچا سکے، کہو اجازت مرمت فرما دیو تے میں نمازاں دو کو گھر پڑھ لیا کراں. نبی نہ کھان تو سونے پیغمبر فرما دینے ہاں تو گھر پڑھ لیا کر. اے واپس پلٹیا اجازت لے کے، حالے دروازہ مسجد حال دا نکلیا نہیں. اللہ دے پیغمبر فرما دینے نو واپس بلاؤ ذرا عبداللہ نو. بلایا گیا، آئے، فرمایا کی گیا سی جی اجازت منگی سی کہ مینو رات بارشاں نیریاں دی اندر آنا مشکل ہے، اکھاں دی بنائی نہیں. سونےو یہ دن نبی نے مسیطے آندے نے اکھاں والیو تسی گھر پہ رہندے جے، منجیاں توڑ دے رہندے جے. یاد رکھنا جن نے نمازاں چھڈیاں با جماعت نماز نہ پڑھی، یہ نماز تے گھر بھی پڑھنی ہے نا، نماز انہیں گھر پڑھنی ہے نا. بولو تو صحیح یار، ناراض سے نہیں ہوگا. اور نماز گھر پڑھنی ہے. جماعت دی گل صرف اجازت لے رہے نے، تسی تے جماعت نون پڑھ دے ہی نہیں. جڑی ہاتھ لگی پڑھ لئی، جڑی رہ گئی پرواہ نہیں. انہاں دا کی بنے گا؟ یاد رکھو ایک نماز چھڈن والے نو 80 حکم جہنم دا قیدی بنایا جائے گا. ایک حکمہ 80 سال دا ہوئے گا. قرآن مجید سورہ نبا دے اندر فرمایا لابثین فیہا احقابا، جہنم دے اندر کئی سالہ دے سال پہ رہن گے ایک نماز دی وجہ تو. اللہ اکبر. سہ لو گے؟ نہیں، ساتھوں نہیں برداشت ہو. میری دعا ہے اللہ تانوں پکا نمازی بنا دے، مینوں بھی اللہ پکا نمازی بنا. نہیں برداشت ہونا یار، نہ ہمیں تجربے نہ کر. نہیں ساڈے واسطہ روگ جہنم دے سیکے لینے. اے دوزخ دی اگ تے بڑی دور ہے، گھر والی اگ تے کدے ہاتھ رکھیا کر، جدو چیخ نکلے پیچھے کر لیا کر. اللہ دی قسم ایک صحابی انج کردے، انہاں دے گھر والے نے کہا کرنا کی پیا ہے؟ کہندے میں اپنے آپ نو دسنا اے اگ ایڈی سخت ہے کہ تیرے کولو چٹ بھی برداشت نہیں، تے دوزخ دی اگ تے 70 گنا تیز ہے. اوتھے کی بنے گا تیرا؟ میں اپنے آپ نو سمجھا رہا کہ جے سیکے لے سکنا تے اے کم کری مشکل، وگرنہ اے ہو جا اللہ دی نافرمانی، رسول پاک دی نافرمانی دے تجربے نہ کریں. اللہ تو انو پکا نمازی بنا دے. میرے لائق قدر بھائیو، واپس بلایا، فرمایا عبداللہ اذان سننا ہے؟ جی اذان تے سننا وا، کن کم کر دے نے، اکھاں نہیں ہے گیاں، اذان سننا. فرمایا فاجب، پھر تو مسیطے ہی کا ہونا ہے. جبریل نے آ کے مینوں آکھیا جڑی اجازت دیتی جے واپس لو، اللہ راضی نہیں ہو رہا ہے، واپس لو اجازت. انہوں کہو مسجد دے اندر ٹھیڑے کھاندے ہوئے آ رہے ہیں اللہ دے ولی سیدنا عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالی عنہ، مگر اجازت تو انہوں میں نو کنے اجازت دیتی یار، کہا ٹکرا مارا لے سانو کنے اجازت دیتی؟ نہیں، کوئی اجازت نہیں جے. تو انہوں یاد رکھتا اپنے ماں باپ نے بے نماز کمزور دے انہوں نے سمجھاؤ، بہن بھائی نے نماز دے اندر کمزور دے انہوں نے سمجھاؤ، اولاد کمزور دے انہوں نے سمجھاؤ. اے دے اندر فرض ہے، انہوں دی خیر خواہی دا تقاضا یہ ہے کہ تسی انہوں نے سمجھاؤ. اللہ اکبر. اے دو سن اللہ دے حق.
ہن میں تھوڑے جا ٹائم دے اندر 3 بیان کرن لگا 5 چیزاں 2 ہو گئی ہیں. ایک سی شرک نہیں کرنا، ٹھیک ہے. دوسرا نماز نہیں چھڈنی. پکے ہو نمازی؟ ذرا سجا ہاتھ کھڑا کر کے رب نو بخاؤ ہاں کہ اسی پکے نمازی بنا گے. ہاں کر لو کھڑے کر لو، نہیں دل ماندا پھر بھی کر لو، پتہ نہیں سکیاں دے وچ گلیاں بھی بل جان، کمزوراں نو بھی رب معاف کر دے ماشاءاللہ. آئیے تیسرے نمبر دے اتے جیڑا تسی کام کرنا ہے نا جنت لین واسطے لازم کم، وہ ہے ماں باپ دی اطاعت. ماں باپ دی اطاعت، ماں باپ دی خدمت. ماں پیو دی خدمت کرو، ماں باپ دی خدمت کرو. نوجوانوں بزرگوں جنہ دے ماں باپ موجود نے، یاد رکھو نبی صلی اللہ علیہ وسلم نے ممبر تے فرمایا سی آمین. جی آمین نے کیوں آکھی؟ فرمایا جبرائیل آئے نے انہاں آ کے دعا کرائی ہے، مینوں کیا آمین آکھو. اللہ نے کلیا دعا، رب نے آپ کلیا، جڑا آپ کلے وہ قبول کیوں نہ کرے. میں آمین آکھی کدے ہوتے؟ اس بات دے ہوتے جدی زندگی دے اندر ماں باپ زندہ ہون، 2 میں یا 1، وہ انہاں دی خدمت کر کے جنت نہ لوے تو انہوں کو وہ پھٹکار ہے تیرے ہوتے رب کریم. استغفر اللہ. اس واسطے میرے واجب الاحترام والاکرام بھائیو، ماں باپ دی خدمت کرو. ماں باپ بہت بڑی نعمت نے. سیدنا ابو ذر بیان کرتے نے راغم انفن، ایک دن خطبے دے اندر فرمایا راغم انفن راغم انفن ثم راغم انفن. جدا مانا پنجابی کرا دے بھی ہو سکتا ہے اللہ او دا بیڑا غرق کرے، اللہ او دا بیڑا غرق کرے، اللہ او دی نک وڈ کے انہوں ذلیل و رسوا کرے. کنوں؟ صحابہ پوچھتے نے میں یا رسول اللہ. آپ فرماندے نے من ادرک والدیہ عند الکبر احدہما او کلاہما. جدے ماں باپ زندگی دے اندر موجود ہون، جیوں دے ہون، او پائے اپنے ماں باپ نو 2 میں یا 2 ماں چو 1 بزرگ ماں باپ والدین کریمین دی خدمت کر کے وہ جنت نہ لوے، اللہ تعالیٰ انہوں تباہ کرے، اللہ برباد کرے، اللہ انہوں ناس کرے. 3 نمبری آپ نے خطبے دے اندر فرمایا. نوجوانوں ماں باپ دی خدمت، اپنے اللہ تللے اور اپنی سیر سپٹے اپنے دوستہ دے خاطر ماں باپ دی توہین نہ، ماں باپ نو تنگ بھی نہ کریا کرو. ماں باپ کو پیسے لین تے جناب انہوں مجبور بھی نہ کر دیا کرو. وہ نشیاں نے تے پنگے لینے نے، انہوں نے ظالمہ دی جان ہی نہیں بچ دی ہے. وہ تسی خدمت کریا کرو. رات نو ماں باپ دیاں مٹھیاں بھریا کرو، پیراں نو قدماں نو دبایا کرو. جے موجود ہون ماں باپ زندہ ہون تے سمجھیا کرو جڑا ماں دے پیر باپ دے قدم دبائے گا وہ جنت دے میوے کھائے گا. ماں باپ بہت بڑی نعمت نے. ایک شخص آیا یا رسول اللہ میری بڑھڑی جی ماں سی، میرے کو سواری بھی نہیں، غریب آدمی ہاں، انہیں میں نے کیا حج کرنا ہے. میں کہا اماں تینوں کیویں حج کراواں؟ پر ماں حج کر دی. اللہ دے پیغمبر میرے کو پھر نہ رہا گیا. میں کہا اماں لے پھر اس واری تینوں تیاری کر. میں اپنی بڑھڑی ماں نو جڑی گٹھڑی دی طرح سی، ایک بوجھ سی، نہ پیراں تے کھلو سکتی سی نہ چل سکتی سی، میں اپنے کندھیاں دے اوتے اٹھایا. اللہ دے پیغمبر میں پورا حج اپنی ماں نو موڈیاں تے اٹھا کے کرایا. جے میں منا گیا تے ماں میرے کندھیاں تے، کنکر مارے تے ماں میرے موڈیاں تے، اگر میں عرفات گیا تے ماں میرے کندھیاں تے، مزدلفے حاضری دیتی ماں میرے کندھیاں تے، بیت اللہ شریف گیا طواف کیتے تے ماں میرے موڈیاں تے، واپس منا آیا تے ماں میرے کندھیاں دے اوتے. اللہ دے پیغمبر میں سارا حج اپنی ماں نو اٹھا کے کندھیاں تے کیتا کرایا. سونےو میں ماں دا حق ادا کر دیتا ہے. تسی کی کیتا سونےو؟ میں تانوں مینوں پوچھنا، اپنے آپ نو پوچھنا. وہ ایسی تے کوئی خدمت ہی نہیں کیتی. ایڈی وڈی خدمت، کئی دن دا سفر اور کئی میلاں دا سفر ماں نو موڈیاں تے اٹھا کے میں کرایا. میں حق ادا کے فرمایا
اکھاں چکھاں پا کے گہری نظر دے نال تعجب خیز نگاہاں دے نال میرے پیغمبر نے انہوں دیکھیا، فرمایا تو کہنا ماں دا حق ادا کیتا، رب کعبہ دی قسم جس کعبے دا تو حج کروا کے آیا اور میرے کو پوچھن دیا، میرے کو اگر پوچھنا تیری ماں نے جدو تینو دنیا تے لے آندا اللہ نے جنم دیتا سی، تیری ماں نو درداں آئیاں سن، تکلیفاں اٹھائیاں سن، انہیں سسکاریاں بھریاں سن، اللہ دی قسم تو حالے ماں دی ایک ٹھنڈی آہ دا بھی حق ادا نہیں کر سکیا۔ اپنے ماں باپ کی قدر کرو، جنت تواڈے واسطے، ماں دے قدمہ تھلے رب نے جنت رکھی، فرمایا باپ اوسط من ابواب الجنہ، جنت دے بہت سارے دروازے نے، 8 دروازے نے، جڑا بچلا مین ڈور ہے سب تو بڑا گیٹ ہے، وی آئی پی لوگاں والا گیٹ، سب تو مین ڈور جڑا فرمایا گھر دے اندر تیرا باپ ہے، باپ دا ادب کریا کر، باپ دا احترام کریا کر۔ صحابہ تے اللہ کروڑا رحمتہ فرمائے کبو آمین، میری خاطر پھر ایک باری کہہ دیو آمین، یعنی میری درخواست دی خاطر۔ صحابہ عرض کری یا رسول اللہ جی دے ماں باپ فوت ہو جائے ہو جی حدیثہ سنیا دل دی اندر بڑا آیا کہ اوہ، آپ نے فرمایا جڑے ماں باپ فوت ہو جن انہاں واسطے دعاواں کرے، انہاں واسطے صدقے کرے، انہاں واسطے خیرات کرے، اگر کوئی زندگی دے اندر کوتاہیاں بھی ہو گئیاں نے تو اللہ معاف فرما دے گا۔ میرے باپ جدو فوت ہوئے میں بہت چھوٹا سا، والدہ دی الحمدللہ میں خدمت کی تھی، موقع پایا، اللہ انہوں نے جنت الفردوس نصیب فرمایا۔ اللہ دی قسم ہے حالے تک میں بھی میری محترمہ بیگم بھی اللہ دی قسم روزے نال کہن دیا وا جے ہور کوئی کوتاہی ہے تے اے قرآن اسی دعاواں کرنے یا اللہ جے ساڈے کولوں ماں دی خدمت کوتاہی ہوئی ہے سانو معاف کر کے ساڈیاں دعاواں دے نال اللہ انہاں نو جنت اونچا مقام عطا فرما۔ آپ نے فرمایا دعاواں کر کے، صدقے کر کے، خیرات کر کے۔ میرا بیٹا ہے 3 نمبر والا حذیفہ، اللہ پاک میری اولاد نو تے تواڈی اولاد نو سونا تے نیک بنائے۔ وہ میں نے چند 2 مہینے کم و بیش کہندا ہے ابو جی دادا ابو دادی امی واسطے کوئی صدقہ نہیں کر دے؟ میں مسکرا کے زیرے لب کیا میں کیا نہیں یار تو کریا کر پتر۔ کہندا جی ٹھیک ہے، کہندا جی ہر مہینے میں دیا کراں گا تانوں 2000 روپیہ، وہ تسی اللہ دی راہ دے دے دیا کرو۔ وہ دعا کرو ایہو جیاں اولاداں ہون جڑے ماں پیو تے کتے دادکیاں دا بھی خیال رکھے۔ اللہ دی توفیق دے نال میرے بیٹے اللہ نے انہوں نے عطا فرمایا، بڑی سخاوت کرتے ہیں، میں اللہ دا شکر ادا کرنا۔ اج سحری ویلے بھی کہہ رہا سا پھر قرآن ہاتھ دے اندر ہے اور میری بیگم ادھر سندی گواہی، میں کہا ماشاءاللہ میرے بیٹے دے ایڈے ایڈے دل نے اور میرا بھی ایڈا دل ہے اللہ دی راہ دے اندر خرچ کرن واسطے۔ یار کریا کرو، انفق یا ابن آدم انفق علیک، آدم دیا پترا تو میری راہ دے میں تینوں دیا۔ آئیے میں مختصر کرنا، کنیاں گلاں ہوئی ہیں 3 جزاکم اللہ تسی یاد کی تھی۔ پہلی کیڑی سی؟ شرک نہیں کرنا، دوسری نماز نہیں چھڈنی، تیسری سی ماں باپ دا احترام۔ اور ننیوں ہو نہ کیا 3 ایتھو نکی جی باریک جی آواز آئی، اور ماں پیو دی خدمت کرو گے کرو گے، اور بڑھیو تسی بھی کرو گے۔ نسخہ دستا ہے تو انہوں نے دعاواں کرو، انہوں نے صدقے خیرات کرو، اے خدمت قبرہ چ پیا نوی انشاءاللہ اے سی لگ دے رہن گے، ٹھنڈک پہنچتی رہ گی۔ جنی توفیق رج کے کریا کرو تو میرا دنیا تے آن دا سبب بھی ہو بنے نے۔ اسی ایتھے بخالی نہ دین دے جے ساڑے ماں باپ نہ ہوں دے، انہاں تکلیفہ لے کے سانو پالیا، ساڑا فرض ہے انہاں دیاں تکلیفہ دا خیال کریے۔ بیمار نے علاج کراؤ، درد ہو رہی ہے لتاں درد کر دیا کٹو، مر جانے ہو کٹو انہاں نو، مٹھیاں بھریا کرو۔ او جوانو میرے دل نو ویکھو تسی میں کنی محبت دے نال تانوں کہہ رہا، اگر وہ بیمار نے انہاں دا علاج کراؤ، اگر انہاں کولو کھانا نہیں کھادا جاندا سخت انہاں واسطے نرم کھانا گھر پکواؤ، اگر انہاں دا ہاتھ کم نہیں کردا اپنے چمچ دے نال ہاتھ دے نال آپ چمچ لے کے انہاں نو کھانا کھلاؤ، اگر وہ بیمار ہو گئے نے انہاں نو موشن انہاں نو کوئی پرابلم پیشاب وغیرہ دی ہے تسی انہاں دی صفائی تک کرو، جے میں تواڈیاں تے میریاں صفائیاں انہاں اپنے ہتھاں دے نال کیتیاں سن، اگر ضرورت پیش آ جائے تے فریضہ ادا کرو، انہاں واسطے دعاواں کرو۔
بچ جاؤ گے تسی انشاءاللہ۔ چوتھی صلہ رحمی، صلہ رحمی، صلہ رحمی، صلہ رحمی کنوں رشتے داری دا پیار، رشتے داراں نال پیار، بھراواں نال پیار، بہناں نال پیار، بیٹیاں نال پیار، بہواں نال پیار، محبت کرو لوگو چاچیاں نال، تایاں نال، بابیاں نال، ماسیاں نال، پھپھیاں نال محبت کرو، انہاں نوں پیسے دیو، انہاں دی خدمت کرو، جہاں کے پاویں انہاں کول جو بھی ہے، کوئی اللہ نے تانوں سب کچھ دیتا ہے، اے سوٹ خالہ جان، اے پھپھو جان میرے والو قبول فرماؤ، اے 1000 روپیہ تسی اپنے دودھ شدھ پیو، جان بناؤ، تسی کمزور بڑے ہوئے جو، اللہ دی قسم اسی کوئی کٹدا نہیں جے، لیکن وہ تسی گھر چلے جاؤ گے انہیاں دعاواں دین گے، اگر تسی انہاں دی زندگی دی اندر فوت ہو گئے وہ یاد رکھن گیا اے میرا بھتیجا، اے میرا پنیواں، اے میرا بھرا، اے میرا بھائی، اے میرا فلانا میرا بڑا خیال کردا سی۔ او بیٹیوں تسی بھی جا کے اپنی ماما دا خیال کریا کرو، او نوجوانوں میرے دوستوں میرے بھائیوں اپنیاں بیویاں نو اگر ماما تے خرچ کرن تے کدے نہ روکنا، تہاڈی کمائی اگر لے کے جنت وارث بن جاؤ تے انہوں بھی جنت ملے گا، کماؤن والے ہو تانوں بھی جنت ملے گا۔ کئی نے پچھل کھری ہے لئی جاندی ہے، انہوں نے ونڈ دیئے فلان کر دیئے، نہیں صلہ رحمی بہت بڑی نیکی جے، حدیث بخاری دی ہے جس ویلے اللہ نے انہوں رشتہ داری نو پیدا کیتا ہے بھی اللہ دی مخلوق ہے، انہیں اللہ نے ایک حدیث سے عرش دا بابا پھڑ لیا اور چیخ چیخ کے روئی، دوجی حدیث ہے انہیں اللہ تعالیٰ لپک کے رب دے لک نو جفا پا لیا، سبحان اللہ۔ اس رشتہ داری نے اللہ تعالیٰ دی کمر نو پھڑ لیا، لک نو جفا پا کے چیخ چیخ کے روئی، میدان بھر گیا آواز دے نال۔ اللہ نے کیا ہویا کی گل کر، کہندی اللہ تو پیدا کیتا ہے لیکن میرے نال بڑی بدسلوکی ہونی ہے، بڑی بدسلوکی ہونی ہے، میری بڑی ناقدری ہونی ہے۔ اللہ نے کیا تو فکر نہ کر، جڑا تیری قدر کرے گا انہوں میں جنت دا مالک بناواں گا، جڑا تینوں توڑے گا، تینوں رولے گا، تیری نہ قدری کرے گا انہوں میں ٹوٹے کر کے جہنم دے نال بھر دیاں۔ دوستو یہ بہت بڑی بات جے، رشتہ داری دا خیال کرو، رشتہ داران نال محبت کرو، جننے جوگے جے اگر کوئی دین جوگے نہیں تو منہ نال ہی پیار کرو، وہ گھر آن انہاں دا پورا احترام کرو، انہاں تے مال خرچ کرو۔ نبی پاک نو پوچھا ایک دینار ہووے میں اللہ دی راہ صدقہ کر دیا، فرمایا ٹھیک ہے بڑی بڑی نیکی ہے، ایک اور میرے کو روپیہ ہووے میں جہاد تے خرچ کر دے، فرمایا یہ بھی بڑی بڑی نیکی ہے، ایک اور میرے کو روپیہ ہووے اللہ دے پیغمبر میں رشتہ داراں تے خرچ کرا، فرمایا یہ بھی بڑی بڑی نیکی ہے، یا رسول اللہ ایک اور روپیہ ہووے میں اپنے بچیاں تے خرچ کرا، فرمایا تو تھلے اتے نو آیا میں اتو تھلے نو جا رہا ہاں، تو اپنے بچیاں تے خرچ کر، پھر رشتہ داراں دے اتے خرچ کر، پھر جہاد چ خرچ کر، پھر تو صدقہ خیرات غریبہ دے کر، فرمایا اتو تھلے نو میں آ رہا، جڑا اپنے آتے خرچ کریں گا سب تو بہتا اجر رب اودا عطا فرمائے گا۔ جی کرنا جی کرو گے نا، قرآن دی کا سنو دینال والذین ینقضون عہد اللہ من بعد میثاقہ، جڑے لوگ اللہ دے وعدے توڑ دینے رب نے کیا جوڑو تے تسی توڑو۔ کئی بے نصیب ایسے نے وہ کیا لے تیری پہن دا، وہ میرے لئے مر گئی ہو کئی سال ہو گئے میں نہ اوہ مر گئی، اوہ آہو کار تے جوندی پھر دیئے میں نہ پچھڑیا جنازے پڑھ چھڑے، اوہ ظالم اینا سخت تیرا دل، وہ پرا دے بارے دے اندر اوہ بھی ہو جائیے، میں اپنے پترانوں کیا میں مر گیا میرا منہ نہ اس کنجر نو بخونا، معاذ اللہ استغفر اللہ، وہ مر گیا میں نہیں منہ دا ویکھن واسطے تیار، اور قسم رب دی کئی ویندے ہی نہیں واقعہ ہی یہ ہو جانو پھر جہنم دی آگی نرم کرے گی، جڑا ایڈا سخت لویا ہوئے گا نا وہ مردہ ہی نہیں، پھر انہوں تپانا ہی پہندا۔ فرمایا جڑے اللہ دے وعدے توڑ دینے والذین ینقضون عہد اللہ من بعد میثاقہ ویقطعون ما امر اللہ به ان یوصل ویفسدون فی الارض اولئک لہم اللعنۃ ولہم سوء الدار، جڑے رشتہ داریاں توڑ دینے انہاں تے اللہ دی لعنت ہے، اللہ تعالیٰ نے انہاں واسطے جہنم تیار کیتی ہے۔ کنیاں باتیں ہو گئی ہیں؟ 4 میں انہوں مختصر کرتا بہت شارٹ کر۔ پنجویں گل اولاد نو قرآن پڑھاؤ، اولاد نو نیکی وال لے آؤ، اولاد نو حافظ بناؤ، قرآن دا قاری بناؤ، قرآن دا حدیث دا عالم بناؤ، اولاد نو توڑے کم ہونا ہے انہاں نے کم ہونا ہے۔
ہاں اللہ دی قسم جو نیک اور عالم دین اولاد اپنے ماں باپ نو نفع دیندی ہے مردیاں مرن دے بعد زندگی دے اندر، کیونکہ انہوں نے حقوق دا پتہ ہے، وہ سمجھ رہے ہوندے نے، وہ عمل کرتے نے۔ فرمایا انما یخشى اللہ من عبادہ العلماء، علماء اللہ دا ڈر رکھ دے نے، وہ عمل کر دے نے۔ تے دوستو عمل کریا کرو، عمل دا یہ تقاضا جے آپ قاری نہیں بن سکے تے پتر ہی قاری بنا لو، آپ حافظ نہیں بن سکے تے پتر نو حافظ بنا لو، آپ عالم نہیں بن سکے بیٹے نو عالم بنا لو۔ باقی تے بھاجی یہ ہوئی ہے منہ رکھمیاں دعا میں، کوڑی تے بیٹھیاں دعا کرو جی۔ اچھا جی بڑا افسوس ہویا آہو جی اللہ تعالیٰ ادھروں اور آ گیا، دعا کرو جی۔ انہوں کہو بہن دیا ویرہ ذرا اچھی پڑھنا دعا میں تے اسی آمین آنے ہیں۔ ایک دعا نہیں کسی نو آدھی ہوئے گی اللہ ماشاءاللہ، ایک جملہ نہیں، وہ یہ دعا تے کتے رہ گئے تے ویسے ہی حدیث تو ثابت نہیں۔ اللہ دی قسم جنازے دیاں دعاواں نہیں آندیاں ماں پیو واسطے۔ مولانا احمد علی لاہوری اللہ انہوں جنت الفردوس نصیب فرمائے، کبو آمین۔ وہ فرماندے ولی کامل انہوں دی کتاب دے اندر میں پڑھیا، فرماندے نے کہ اس تعلیم دا انہاں ڈگریاں دا انہاں سنداں دا کیا فائدہ کہ باپ مر گیا پیچھے کھڑے پتر نو جنازے دی ایک دعا نہیں آتی پئی، وہ کی تحفہ دے کے کل رہا باپ کو۔ کیا کوٹھیاں کارا پلازے دولتاں سرمایہ سارے دا سارا ویرو اتھے رہ جانا دے تواڈے نال جانا تے صرف فرمایا آدم دا بیٹا جدو مر جاندہ اذا مات ابن آدم انقطع عملو، او دے عمل ٹوٹ جاندے کٹ جاندے نے منقطع ہو جاندے نے سوائے تنہ دے۔ فرمایا یا تے صدقۃ جاریۃ، صدقہ کو کر جا، کو مسجد بنوا جا، مدرسہ بنوا جا، کو نیکی دے رفائی کم کر جا۔ فرمایا دوسرا او علم ينتفع به، یا علم ہوئے جدنا لوگ فائدے حاصل کرن۔ تیسری گل ولد صالح یدعو لہو، نیک اولاد جڑی پچھو دعاواں دا سلسلہ جاری رکھ۔ مسند احمد دے اندر روایت ہے نبی پاک نے فرمایا ایک بندہ مر گیا زندگی دے اندر بیمار بابا جا ہو گیا، انہوں کو کھٹکا لگا، انہیں بیگم نے کہا بھئی دیکھ اللہ نے جے سانوں کو پتر دیتا نا تے کرما والیے میری نصیحت دی انہوں تو قرآن دا حافظ بنانا ہے، دین دا عالم بنانا ہے۔ چند دنہ چاپ تر گیا، اللہ نے بیٹا عطا فرمایا، کوئی 2 سال دا ہویا 3 سال دا۔ بیگم صاحبہ نے انہوں پھڑیا کپڑے منہ ہاتھ دھو کے وہ آ کے تے مسیتے قاری صاحب دے کول چھڈ آئی، قاری صاحب دے کول چھوڑیا۔ قاری صاحب نے کیا قاری صاحب ہے یتیم بچہ ہے، انہوں قرآن پڑھا دیو، یہ دے باپ دی بڑی خواہش سی، میں تواڈے سپرد کرنی ہاں، اللہ دے بندے اتنے ترس کرنا ہے، انہوں پیار دے نال قرآن دا قاری بنا دیو۔ بے انہیں کیا باجی فکر نہ کر میری بہن، انشاءاللہ تو دعا کرتے اسی محنت کریں گے اللہ قبول کر لے گا۔ بچہ آیا انہیں قاعدہ دیتا، کیا پڑھو بیٹا، یہ انگلی رکھی، اے انگلی دائیں ہاتھ دی رکھو، دائیں ہاتھ دی رکھا کے قاری صاحب نے کیا پڑھو بسم اللہ، انہیں 2 4 وری 10 وری کیا ہو دی زبان تے بسم اللہ چڑھ گیا، بسم اللہ الرحمن الرحیم۔ جس ویلے تھے پہنچیا اچانک قبر دے ہنیرے دور ہو گئے، بتیاں بل گئیاں، سارے عذاب بجھ گئے، ساری اللہ دی رحمتاں ہو گئیاں۔ جیڑا سخت ترین عذاب دے اندر سی دا باپ قبر دے اندر اچانک جس ویلے خیرات رحمتاں دے دروازے کھل گیا، اے پوچھتا دائیں بائیں فرشتیاں نو کہ وجہ کیا ہے؟ پہلے میں منتا ترلے کردا سا میری سنوائی نہیں سی، ہن اچانک سارا کوئی بتیاں بھی بل گئیاں، عذاب بھی چھٹ گئے نے، ہنیرے بھی دور ہو گئے نے۔ آخر کیوں؟ انہوں نے کیا جس بیٹے دے متعلق تو وصیت کر کے آیا سا نا، اج پہلے دنوں مسیتے گیا ہے، انہیں پڑھیا بسم اللہ الرحمن الرحیم، اللہ کے نام سے شروع جو بڑا مہربان ہے، بہت رحم کھانے والا ہے۔ اللہ اکبر، اللہ تعالیٰ نو غیرت آ گئی ہے، اے دا معصوم جا بچہ تے میں نو کہندا بڑا مہربان ہے تے میں دے باپ دے کن پھڑائے ہون۔ فرشتوں چھوڑ دیو اللہ دیاں مہربانیاں، اس معصوم 2 3 سال دے بچے دی وجہ تو قبر دی اندر اللہ تعالیٰ نے رحمتہ فرمائیاں۔ دعا ہے کہ اللہ رب العزت اپنی بارگاہ دی اندر کیا سنیا قبول کرے، کنیاں چیزاں؟ 5 چیزاں عمل کرو گے جنت دی گارنٹی ہے انشاءاللہ۔ پڑھ دیا ہویا میں کو جنت دا مالک وارث نہیں، لیکن انشاءاللہ کیونکہ میں قرآن چو بیان کیتا، حدیث تو سارا کچھ پڑھ کے تو دسیا۔ پہلی کی سی یار شرک نہیں کرنا، دوسری سی
نماز نہیں چھڑنی ہے. دو حق اللہ دے نے. تین حق بندیاں دے بیان ہوئے نے. پہلا کیڑا سی حق بندیاں دا؟ ماں باپ. ماں باپ دا احترام کرنا ہے, خدمت کرنا. کرو گے؟ کرو گے؟ جنہ کو بول دے جے پہ انہ کو نہیں رب نو پسند کرو گے؟ عزم ہے, بالجزم ہے, انشاءاللہ تسی کرو گے. ماں پیو مینوں دعاواں دین گے. ساڈے شیخ ایک پنڈ گیا, انہاں جا کے ماں باپ دی فضیلت دے اتنے درس دیتا. اتوں واپس اپا پلٹے, کچھ دنوں دے بعد ایک ماں دا پیغام آیا کسے دے تھرو, بڑی ماں دا, کہ اللہ تعالی مولانا عبدالرشید صاحب تے کروڑا رحمتہ فرمائے, میرا ویایا بترا اولاد والا بیٹا کدے مینوں کئی سالاں تو بلاوندا نہیں سی, انہیں ایک بات سنیا تے سدھا آ کے میرے پیر پھڑ کے معافی مانگ لئی. اور تسی بھی کر لو گے, کو مینوں بھی دعا مل جائے گی, تانوں بھی جنت مل جائے گی. اچھا یہ سی ماں باپ. دوسری کی سی جزاکم اللہ صلہ رحمی. تیسری سی ہاں اڑ گئے ہو نا, اتنے ٹائم تھوڑا لگا. وہ سی اولاد نو قرآن دین دی تعلیم دلاؤ. 3 سالہ درس نظامی ہے, حفظی کلاس بچیاں دی موجود ہے, حفظی کلاس بچیاں دی علیحدہ ادھر موجود ہے. ماشاءاللہ ادھر بھی حدیث پڑھائی جاندی ہے, ادھر بھی حدیث پڑھائی جاندی ہے. اپنی بچیاں نو بھی ڈالو, بچیاں نو بھی ڈالو, اور نالے جہالتہ مٹاؤ. اللہ دی قسم تیاں انہاں دے گھر واسطے نے سکھی جنہاں نو دین ہوندا ہے, وہ حقوق پہچان دیاں نے, اور اپنی اولاد نو بھی اگے نیک بنا دیاں نے, اچھی تربیت کر دیاں نے. تسی انہاں دی تربیت کرو, انشاءاللہ بیک وجے گی, تواڈے وال بھی انشاءاللہ رحمتہ ہون گیاں, اگلے پاسے بھی رحمتہ جان گیاں.